جلوس نکالے اپنی بارگاہ وچ قبول و مقبول فرما جائی لاہور کی سب کو اجر عظیم عطا فرما سب دے نیک مقصد پورے فرما جائی لاہور کے چھوٹے چھوٹے بچے حاضر ہیں انہاں دی حاضری قبول و مقبول فرما انہاں بچیاں نو ہر امتحان دے اندر کامیابی کامرانی عطا فرما والدین دا فرما بردار بنا زندگی چ ہزاراں خوشیاں نصیب فرما اتنے بھی احباب حاضر ہیں سب دی حاضری قبول و مقبول فرما جائی لاہور کے بھائی بچے کے سامنے تمام دی ذہناں دے تمام نو قبول فرما سب کو اجر عظیم عطا فرما جس طرح دے نال کسے نے تعاون کیتا ہے لاہور نے انتہا پیش کیتا کہ انہاں نے عزت اپنی بارگاہ قبول و مقبول فرما اے لاہور کی سب کو اجر عظیم عطا فرما سب کو پانچ وقت دا نمازی بنا پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دے صدقے کر کے سب دے نیک مقصد پورے فرما الہی بیماراں نو شفا عطا فرما اس پنڈ تے اپنا خصوصی فضل و کرم فرما اے لاہور میرا سب تیرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی آمد خوشی کیتی قبول فرما ہر سال اس طرح سانو ذوق شوق نال جلوس نکالن دی توفیق نصیب فرما ہر سال جلوس نکالن دی توفیق نصیب فرما حضور دی آمد خوشی کر توفیق نصیب فرما یا الہی سانو زندہ رکھی دے اسلام دے شاد خاتمہ فرمائیں دی ایمان دے اول خیر آخر خیر ظاہر کر بابنا یا الہی کہتے رہتے ہیں دعا کے واسطے بندے تیرے کر دے پوری یار نوں رب کسے مجبور کی بھی اکلا ہو گئی رات نوں مسجد محفل ہوے گی سارے باپ محفل دی رونق نوں دبانا